अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अल्हम्दुलिल्लाह नहमदुहू व नस्तईनुहू व नस्तगफिरुहू व नुमिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति आमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहू ला शरीका लहु ला शरीका लहु वला फरीका लहु वला मुशीरा लहु वला वज़ीरा लहु वला नज़ीरा लहु वला मुक़ाबिला लहु वला मुख़ासिमा लहु वला मुजादिला लहु वहदहू वल्लाहु तआला। नशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहू ला शरीका लहु ला शरीका लहु फिल खल्क़ वल मिल्क वल मुल्क वहदहू बिवहदतिल्ला यज़ाल। नशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहू वहीदन वहदहू अहदन वहदहू समदन वहदहू मुतवहिदन मुतनव्विरन व मुनव्विरन व मुसव्विरन फिल अरहाम कैफ यशा। नशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहू ला शरीका लहु वहदहू ला हसब लहु वला नसब लहु
ولا جسد لا ولا عیب فیہ ولا ریب ولا کیف کیت زیت لا ولا ولد لہ ولا والد لہ ولا ام ولا لہ الخال نشہد ان سیدنا و مولانا محمدن حامدن محمدن محمودن محمدن حمیدن محمدن راشدن مرشدن رشیدن بشیرن نذیرن محمدن داعیاً شاہدن محمدن سراجا منیرا نشہد ان سیدنا و مولانا محمدن هو اسوتنا و قدوتنا و اروتنا و عقدتنا محمدن هو انور اجدر اختر اکبرنا و آلانا و اولانا محمدن اماما کاملا محمدن اماما کاملا محمدن اماما عادلا فاضلا عاملا محمدن اماما اکملا اجملا انورن اطہرن ازہرن محمدن رحمتن کاملتن حجتن قاطعتن سنتن واضحتن محمدن برہانن و سلطانن علی الخلق عند اللہ نشہد ان سیدنا و مولانا محمدن سیدنا و سید ساداتنا محمدن سیدنا و سید عباداتنا شرافاتنا کراماتنا اماماتنا اناباتنا عاداتنا محمدن سیدنا و سید الفکر والافکار محمدن سیدنا و سید الذکر والاذکار محمدن سیدنا و سید الدور والادوار محمدن سیدنا و سید اللیل والنہار محمدن امامنا و امام الحسن والجمال نشہد ان سیدنا و مولانا
محمدًا حسينًا أحسنًا محمدًا جميلًا أجملا محمدًا كاملا أكملا محمدًا حسينًا أحسنًا محمدًا جميلًا أجملا محمدًا حسينًا أحسنًا من حاجبين محمدًا أرحما من شفتين محمدًا أنورا من عينين محمدًا حسينًا أحسنًا من خدين وأذنين ومن كبين وكتفين وأسدين ومرفقين وذراعين ورسغين محمدًا جميلًا أجملا من إبهامين سبابتين شهادتين خنصرين بنصرين محمدًا حسينًا أحسنًا من ضلعين وجنبين وفخذين وركبتين وساقين وكعبين ورجلين محمدًا إمامنا وإمام الدارين محمدًا إمامنا وإمام القبلتين محمدًا إمامنا وإمام الثقلين محمدًا إمامنا وإمام الهجرتين محمدًا هو نبيه وصفيه ودليله وخليله محمدًا عبده ورسول الله نشهد أن سيدنا ومولانا محمدًا حسينًا أحسنًا من رأس وهيس وكتف وكيف وجمة ولمة ووفرة وزفرة وأسرة ونصرة ويسرى محمدًا حسينًا أحسنًا من لسان وبيان وشان من إيمان وإيمان من إتقان وإيقان محمدًا حسينًا أحسنًا من وطن وأوطان من ذهن وأذهان من دين وأديان من علم وعرفان محمدًا حسينًا أحسنًا من تحرير وتكرير وتبشير وتنذير وتعبير محمدًا حسينًا أحسنًا من تعميل وتكميل وتنزيل وترتيل محمدًا حسينًا أحسنًا من قسمة ومقسوم من نظم ومنظوم من علم ومعلوم محمدًا حسينًا أحسنًا من مثال وامتصال من ارتجال وارتحال من قول وقال من يول ومال محمدًا إمامنا وإمام القيل والقال أما بعد فإن خير الحديث كتاب الله
وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمین۔ انتہائی معزز محترم سامعین، مرد و خواتین، اللہ وحدہ لا شریک دی بارگاہ دے اندر دعا ہے، درخواست ہے، التجا ہے کہ اے ارحم الراحمین، اے ساری کائنات نالوں زیادہ اپنے بندیاں نال پیار و محبت کرنے والے اللہ ساڈی ساری پچھلی زندگی دے سارے صغیرہ کبیرہ گناہ نو معاف فرما دے۔ اے ارحم الراحمین، رمضان المبارک دے انہاں برکتاں والیاں گھڑیاں نو ساڈے ساری زندگی دے گناہ نو معافی دے نال نال اللہ ساڈی زندگی دی نیکیاں دیاں کمیاں نو پورا فرما دے۔ میرے دوستو اور بھائیو، تساں خوش قسمت ہو اس لحاظ نال بھی کہ کوڑی پھکی تو پہلے تو انہوں مسیت والے جلیبی میٹھی کھوا چھوڑی۔ میں پوچھے میں آکھا یار میری تقریر تو پچھے میٹھی جلیبی ہونی چاہی دی آئی تو پہلے کھوا چھوڑی۔ جنے پریشان نہیں ہونا، اساں انہوں پچھے ایس کریم ہی کھوانی ہے۔ اے او بھی جان دین کہ بھئی اے میری ہونی پھکی کوڑی تاں تو انہاں ڈبل مٹھائی دا انتظام کیتا۔ اللہ رب العزت اساں سارے انہوں اللہ دن قیامت دی شرمندگی کو محفوظ فرمائے۔ میرے دوستو اور بھائیو، میرے برادر محترم اویس کرنی صاحب آخر دے اندر اللہ دی رحمت دا تذکرہ کر رہے ہیں، اور انہیں ایک جملہ آکھیا کہ جتھے اللہ دی رحمت نہیں اتھے اللہ دا عذاب ہے، نحوست ہے۔ اس دے اندر کوئی شک نہیں، لیکن اللہ بڑا مہربان ہے۔ اس دی مہربانی اور رحمت دی نشانی یہ ہے کہ اس اللہ وحدہ لا شریک نے اس امت نو جڑا قرآن دیتا ہے، وہ قرآن رحمت بھی ہے، برکت بھی ہے، شفا بھی ہے، نور بھی ہے اور باعث ہدایت بھی ہے۔ قرآن دی برکت اللہ نے عملی طور تے تینوں مینوں یقین دیواون واسطے کہ میرا قرآن رحمت ہے، میرا قرآن برکت ہے۔ عملی طور تے اللہ نے جس مہینے دے اندر قرآن نو نازل کیتا ہے، اللہ نے اس مہینے نو بھی رحمت والا، برکت والا، مغفرت والا مہینہ بنا دیتا کہ تینوں یقین ہونا چاہیے کہ مہینے تو سارے میرے نے، پر رمضان نو میں برکت تے رحمت تے مغفرت والا کیوں بنایا ہے کہ شہر رمضان الذی انزل فیہ القرآن، اس مہینے جو میں قرآن نازل کیتا ہے تے میرے قرآن دی وجہ کر کے نزول قرآن اس مہینے جو ہے مہینہ رحمت والا بنا۔
اللہ فرماندا جے تینوں نہیں یقین آندا او کلمہ پڑھن والیا کہ میرا قرآن رحمت ہے تے آ میں تینوں دساں جنہ رات دیاں گھڑیاں وچ میں قرآن لوح محفوظ تو زمین تے آندا ہے میں اس رات نو لیلۃ القدر دی رات نہیں بنا چھوڑیا۔ دنیا دیاں قوماں 84 سال 83 سال کچھ مہینے تک عبادت کردیاں اس مقام تے نہیں پہنچ سکدے جتنا میں اس قرآن دی برکت دی وجہ کر کے اس لیلۃ القدر دی رات نو برکت والا بنایا ہے کہ اس ایک رات وچ تو عبادت کریں تے میں 84 سال دی عبادت دے برابر ثواب دینا۔ تینوں یہ سمجھاون واسطے کہ یہ ساری رحمت تے برکت قرآن دی وجہ کر کے، کس دی وجہ کر کے؟ قرآن دی وجہ کر کے۔ عملی طور تے اللہ فرماندے میں تینوں دسنا چاہنا کہ میرا قرآن تیرے واسطے کیا ہے؟ رحمت ہے، برکت ہے، شفا ہے۔ نہیں تینوں یقین آندا تے میرا محمد آق صلی اللہ علیہ وسلم میرا مصطفیٰ جے توڑی نبی نہیں بنیا، میرا قرآن مصطفیٰ دی زبان تے پڑھیا نہیں گیا، محمد بن عبداللہ ہے۔ جداں قرآن میں مصطفیٰ دے سینے تے نازل کیتا ہے، قرآن میرے مصطفیٰ دے ہوٹھاں وچوں نکلیا، تینوں نہیں پتا میں انہاں ہوٹھاں دی لعاب نو بھی رحمت تے برکت تے شفا بنا چھوڑیا۔ یہ کیوں ہے؟ تینوں عملی طور تے دسن واسطے کہ اے یقین رکھ جو قرآن رحمت بھی ہے، برکت بھی ہے تے شفا بھی ہے کہ جس مصطفیٰ دے ہوٹھاں وچوں نکلے ہے قرآن میں انہاں ہوٹھاں دی لعاب نو بھی رحمت بنا چھوڑیا ہے، برکت بنا چھوڑیا ہے، شفا بنا چھوڑیا ہے۔ تینوں دسن واسطے کہ میرا قرآن رحمت ہے، برکت ہے، شفا ہے، نور ہے، باعث ہدایت ہے۔ تے اج میرا سوال یہ ہے کہ مسلمانوں ناراض نہ ہوئے آئے، اج ساڈے معاشرے وچ قرآن مسیتاں وچ بھی ہے، قرآن گھراں دے اندر بھی ہے، قرآن بازاراں وچ بھی ہے، قرآن دکان دے اندر بھی ہے، قرآن کچہری دے اندر بھی ہے، قرآن تھانیاں دے اندر بھی ہے، قرآن اسمبلیاں دے اندر بھی ہے، قرآن ساڈے سرکاری محکمیاں دے اندر بھی ہے، قرآن ہر جگہ تے ہے۔ قرآن اساں دھیاں دے جہیزاں وچ بھی دینے ہیں، قرآن ساڈے نال قرآن نال اساں اتنی تلاوت کرنے اساں قبراں تے بھی قرآن پہ پڑھنے ہیں، قرآن ختماں وچ بھی پڑھ دے پے ہیں، قرآن جمعراتیں وچ بھی پڑھ دے پے ہیں، قرآن تیجے تے ساتے وچ بھی پڑھ دے پے ہیں، قرآن نو اساں شبینیاں وچ بھی پڑھ دے پے ہیں، اساں عدالتاں وچ قرآن سر چاہتے تے لوکاں نو اعتماد تے یقین دیندے پے ہیں جو قرآن جی سچی کتاب ہے۔ پر میں تینوں رب دا واسطہ دینا اور ربانی مسجد دے اندر آن والے اج ساڈے معاشرے چ کیڑا گھر ہے جتھے رحمت نظر آندی پئی ہے، کیڑا بازار ہے جتھے برکت نظر آندی پئی ہے، کیڑی کچہری تے عدالت ہے جتھے قرآن دی رحمت نمایاں نظر پئی آندی ہے۔ مینوں دس کیڑا تھانہ ہے کہ جتھے قرآن دی رحمت نظر آندی پئی ہے؟ قرآن دیوبندیاں دی مسیت وچ بھی ہے، اہل حدیثاں دی مسیت وچ بھی ہے، قرآن میاں بریلویاں دی مسیت وچ بھی ہے، قادری تے نقشبندی بھی قرآن پڑھدا ہے، سہروردی رضاکی سیفی بھی قرآن پڑھدا ہے، قرآن جعفری بھی پڑھدا ہے، سنی بھی پڑھدا ہے، وہابی بھی پڑھدا ہے۔ تے اج انہاں مسیتاں چ قرآن بھی ہے تے اختلاف بھی ہے۔ ناراض تو نہیں ہوندے پے؟ قرآن ہے، قرآن دی رحمت کتھے ہے؟ تے جتھے قرآن جتھے رحمت ہوئے اتھے زحمت تے نحوست نہیں ہوندی۔ قرآن گھر دے اندر پہ ہے تے سوانی اپنی جڑی نوہیں او سس دی خاطر ودیے تویز لیندی جو ساڈی بندی نہیں پئی، سس ودیے قبراں تے ٹنگیندی دھاگے ودی پویندی ہے کہ جی میری نوہ میرے تابع نہیں پئی ہوندی، میاں تے بیوی چ لڑائی پئی کھڑی ہے، نو ساس سے لڑائی پئی کھڑی ہے، کوئی تویزاں تے کوئی دھاگیاں تے کوئی منتر تے ہے، کوئی دکان تے تویز لٹکائی کھلوتا ہے جو میری دکان دے اندر بے برکتی ہے۔ اللہ فرماتا بد نصیبہ مولوی دے دھاگیاں نو رحمت سمجھی تے تیری دکان ہے تو پہلے رحمت اللہ قرآن پہ ہے، تیرے گھر وچ بھی قرآن پہ ہے، گھر وچ بھی تیرے قرآن ہے تے وت برکت کیوں نہیں؟
वदां कबरां दे उत्ते, वदां दुनियादारां दे अंदर, वदां दुनिया दे लोगां दे सामने मिन्नतां ते तरले करेंदा, वदां कबरां दियां मिट्टियां चटेंदा, वदां मुर्दियां दे मिन्नतां वदा करेंदा है। ओ कुरान रहमत तेरे घर दे अंदर है ते वत भी वदां लोगां दे सामने मिन्नतां करेंदा, यार साडे घर विचों टेंशन खत्म नहीं पई होंदी, मेरी दुकान च बरकत नहीं पई होंदी, साडे घर विच लड़ाई नहीं पई मुकदी, मौलवी जी कोई इहो जिहा दसो आ सानू, कोई वजीफा कोई दम करो आ, कोई तवीज़ दियो आ कि साडे घर विच लड़ाई नहीं मुकदी पई, हर रोज़ कोई ना कोई डंडा पिया खड़ा है। अल्लाह फरमांदा बद नसीबा मौलवी कोलों रहमत मंगना, मेरा कुरान 3 पारे रहमत नहीं पिया। क्यों अज रहमत कोई नहीं? कुरान रहमत है। अल्लाह ने तेनू यकीन दिवा ते आख्या है कि मैं कुरान नू रहमत बनाया है, बरकत बनाया है, शिफा बनाया है, नूर बनाया है, हिदायत बनाया है। ओ कुरान जैसा नूर ते रोशनी भी होवे ते वत भी धक्के वदा खांदा है मुसलमान, वत भी ठुड्डे आंदे वदे ने इसनू, इनू राह नहीं लभदा पिया जन्नत दा। अल्लाह फरमांदा मैं तो कुरान नो नूर बनाया है, रोशनी बनाया है। एक कुरान भी रोशनी भी होवे तेरे कोलों ए नूर कुरान दी टार्चर ते बैटरी मौजूद है ते वदा धक्के खाना है, उठदा है, ढांदा है, वदा है, तेनू राह नहीं पिया लभदा। वजह क्या है? अल्लाह दी कसम कुरान दी रहमत विच कोई शक, कुरान दे बायस से बरकत होने विच कोई शक, कुरान दे नूर ते शिफा होने विच कोई शक, कुरान दा बायस से हिदायत होने विच कोई शक। फिर क्यों अज इस मुआशरे च रहमत नहीं? ओदी वजह क्या है? अल्लाह फरमांदे मेरे कुरान दे रहमत शक कोई नहीं, कसूर तेरा है, कसूर तेरा है। तू कुरान नू गलेफां विच बंद करके रखिया, कुरान खोल के पढ़िया किहड़े दिहाड़े, कुरान नू समझिया किहड़े दिहाड़े। अज ईमानदारी दी गल है, साड़ियां धियां बहनां और खुसूसन साड़ियां वडेरियां मावां जदां बाजार जावन ना बालां दे नवे कपड़े लैण ते रमज़ान शरीफ ते ईद दे बालां दे कपड़े लैंदियां पईयां, नाल खिलाफ दा टोटा ही लई वदियां मीटर 1.5 मीटर दा। कोई पुछदी है अम्मा ये बाकी कपड़े तो बाल न देन ते 1 मीटर कपड़े दा नवा क्यों ले वनी? जिन्हें तैनू पता नहीं मेरा पुत्र साडे घर दे अंदर कुरान पिया है, मैनू बड़ा हया आया, मैं बालां दे ईद दे कपड़े नवे लवां ते कुरान ते पुराना गलेफ पिया रहा, गलेफ ही नवा चढ़ाइंदे खले हर साल, ते वत भी कुरान दी रहमत क्यों को नहीं? आओ कुरान मजीद रहमत है, बरकत है। हाज़ा किताबुन अनज़लनाहु मुबारकुन, हाज़ा किताबुन अनज़लनाहु मुबारकुन फत्तबिऊहु वत्तकू लअल्लकुम तुरहमून। अल्लाह पाक फरमांदा हाज़ा किताबुन अनज़लनाहु मुबारकुन, मैं तां अज भी तैनू आदा पिया जड़ी किताब मैं अपने यार मुस्तफा दे सीने ते नाजिल कीती है, बड़ी बरकतां वाली है, बड़ी बरकतां वाली है। हाज़ा किताबुन अनज़लनाहु मुबारकुन फत्तबिऊ, एक बारी कुरान दे पिछे टुर तो सही ना है, जिमें तेनू कुरान चलैंदा है उन्हें कुरान दा आख्या मन के उन्हें चल तो सही ना है। अल्लाह फरमांदे ने मैनू अल्लाह होवन दी कसम मैं तेनू कुरान च यकीन पिया दिवैना, फत्तबिऊहु वत्तकू लअल्लकुम तुरहमून। तू
قرآن دے پیچھے ٹر تا سہی میریاں رحمتاں دیاں بہاراں ویکھ کیویں آندیاں نے جے نہیں تینوں اعتبار آندا تے داربند دے علاقے وچ او سمندر تے کنارے تے کھڑے ہوئے محمد رسول اللہ دے صحابہ کول پوچھ قرآن دیاں رحمتاں کیویں آندیاں نے انہاں دے کولوں ہور تے کوئی شے کوئی نہیں نہ او دنیا دیاں ٹیکنالوجیاں جان دے ہن نہ انہاں دے کولوں کوئی سائنسی تکنیکاں ہن نہ انہاں دے کولوں کوئی بحری بیڑے ہن او دنیا اج بھی حیران ہے کہ اج اتنے جدید دور دے اندر بھی کوئی سمندراں دے اندر اونٹ نہیں چلا سکدا گھوڑے نہیں چلا سکدا کوئی اپنے کھچر نہیں چلا سکدا دنیا حیران ہوئی کھڑی آئی یار اے بدو دے ہاتھ دے اے اٹھاں تے سوار نہ ایم این اے نہ ایم پی اے نہ انہا کوئی کورس کیتے سیاست دے نہ ڈاکٹری دے نہ سائنس دے اج انہا دے کلوں کیڑی شائے کہ اے سواریاں سمندر دے اندر لائے کے جا رہے ہیں انہا دے اٹھ سواریاں ان سمندر دے اندر جاندیاں کہ انہا دے پیران دے تلویں گلے کوئی نہیں پہ ہوندے اللہ پاک فرماندا ہے میرے کولوں پوچھ ہاذا کتاب انزلناہ مبارک فاتبعوہ واتقوا لعلکم ترحمون انہا کلوں ہکا میرا قرآن ہے انہا قرآن دے پیچھے چلے آئے قرآن نو اگے لائے آئے انہا ساری دنیا دے نظریے چھوڑ دیتے پر قرآن دی مخالفت نہیں کیتی انہا پیو دادے دے مذہب چھوڑ دیتے پر میرے قرآن تے اعتراض نہیں کیتا ہے انہا دنیا ساری کائنات نو تے جھٹلایا ہے پر میرے قرآن دے سامنے سرے خم تسلیم کر گئے وقت میں آکھے او میرے قرآن دے پیچھے چلن والے ہو اولم یکفہم انا انزلنا علیک الکتاب یتلا علیہم ان فی ذالک رحمتا و ذکرا لقوم یؤمنون میں ایمان لے واسطے قرآن نو رحمت بنا چھوڑے آئے انہا کلوں ہکا چیز ہے کہ قرآن دے پیچھے ٹر دینا ہے قرآن دی مخالفت دا دھبا انہاں دے اتے کوئی نہیں لگا ہویا ہے وَلَقَدْ جِئْنَاهُمْ بِكِتَابٍ فَصَّلْنَاهُ عَلَىٰ عِلْمٍ هُدًى وَفِيهِ هُدًى وَرَحْمَةً لِقَوْمٍ یؤمنون اللہ فرماندہ ہے میرا قرآن رحمت بھی ہے تے ہدایت بھی ہے اللہ فرماندہ ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ میرا قرآن شفا بھی ہے تے رحمت بھی ہے اور سن قرآن دی آیت اللہ فرماندہ ان ھذا القرآن یقص علی بنی اسرائیل اکثر الذی ہم فی یختلفون انہ ھدی ورحمۃ للمؤمنین میں قرآن نو ہدایت بھی بنایا ہے تے رحمت بھی بنایا ہے وما انزلنا علیک الکتاب إلا لتبين لهم الذي اختلفوا فيه هدى ورحمة لقوم يؤمنون.
یعلمون اللہ قرآن دیاں کتنی آیتاں دے اندر تینوں مینوں یقین پیا دیویندا ہے او کملا اے قرآن تویزاں واسطے نہیں آیا اے قرآن دھاگیاں واسطے نہیں آیا اے قرآن منتراں تے جنتراں واسطے نہیں آیا اے قرآن میں تیرے واسطے رحمت بنایا ہدایت بنایا شفا بنایا اے برکت والی کتاب ہے میرا قرآن جتھے قرآن ہوئے اتھے نحوستاں نہیں ہوندیاں جتھے قرآن ہوئے اتھے رحمت برکت ہوندی ہے یہ نہیں تینوں اتبار آندا تے میرے محمد رسول اللہ دے صحابہ دیاں زندگیاں پڑھ کے ویکھ لائے کہ جتھے دنیا دے بوہے سارے بند نظر آندے آنے جداں میرے قرآن تے چلن والے آئے اللہ فرماندے میں دنیا دے بند بوہے کھول دیتے حتیٰ کہ جے معاملہ جنگل دے درندیاں دا آ گیا ہے اللہ فرماندے وقت بھی میں قرآن نو رحمت بنایا ہے صحابی کھلو کے جنگل دے کنارے تے آواز لا کے دو جنگل دے درندے ہوئے اساں محمد رسول اللہ دے غلام آئے اساں اس جنگل دے اندر بستی آباد کرنا چاہتے آئے دنیا کائنات دے افریقہ دے عیسائیاں نے ویکھے آئے کہ اج ویکھو کیڑے دیوانے تے کملے اے سپاں نو کھلو کے آدھے بین اے شیراں تے بھیڑیے تے چیتیاں نو کھلو کے آدھے نے جنگل خالی کر دے ہو بھلا شیراں بھی کدی سنیاں کدی چیتیاں تے میاں سپاں نو ہی بندیاں دیاں بولیاں دیاں سمجھائیاں پر اللہ پاک فرماندا ہے اے قرآن میرے کول اور تے انہاں دے کولوں کوئی ٹیکنالوجی کوئی نہیں آواز لا کے صحابی آدھا ہے اللہ فرماندے نے قرآن دی رحمت تے برکت آئی کہ سپ اپنے بچیاں نو لائے کہ جنگل خالی پیا کریندا ہے شیر اپنے بچیاں نو لائے کہ جنگل خالی پیا کریندا ہے ترائے دیاں دے اندر اندر جنگل درندیاں تے زہریلے جانوراں کولوں خالی ہو جاندا ہے حتیٰ کہ اس جنگل دے اندر کوئی کیڑا مکوڑا ہی باقی نہ رہ گیا او عیسائی جڑے مسلماناں نو اپنی بستی وچ نان رہن دیندے جداں محمد رسول اللہ دے سینے قرآن والے صحابہ دے انہاں نے ویکھے اوے عیسائی مسلمان ہو جاندے نے دنیا کائنات نو پیغام دیتا ہے ھذا کتاب انزلناہ مبارکن فاتبعوہ واتقوا لعلکم ترحمون قرآن نو اللہ نے کیا بنایا ہے بولو رحمت بنایا ہے برکت بنایا ہے شفا بنایا ہے ہدایت بنایا ہے نور بنایا ہے لیکن آج ساڑھے اندر کیوں نہیں اس واسطے کہ اس قوم نے قرآن مجید دے پیچھے چلنا چھوڑ دیتا ہے جی میں کسے مولوی نے نو آکھے ایسا کہ مولوی ٹھیک ہے قرآن دی آیت چ تعویل تے ہو سکدی ہے پر مولوی دی گال غلط ہے مثال دے طور تے احمد رضا خان صاحب دے منن والے نے آکھیا قرآن مجید دے اندر جتھے من دون اللہ ہے نا من دون اللہ تو علاوہ عبادت کسے دی جائز نہیں اللہ تو بغیر سور پکار کسے دی جائز نہیں انہاں آکھا من دون اللہ تو مراد بتن من دون اللہ تو مراد کیا ہے بتن بتاں دی عبادت تو روکے ہے اللہ تو بغیر بتاں دی عبادت جائز ہے بتاں دی سور و پکار جائز ہے ہائے ہائے قرآن کیویں فائدہ دے وے جداں تو قرآن نو مولویاں دے فتویاں تے تولے وت قرآن رحمت نہیں بندا آ سن قرآن یہ آخدا من دون اللہ کولو بت مراد نے ساڈے بابے نہیں اللہ دا قرآن ہے قل انی نہیت ان اعبد الذین تدعون من دون اللہ
لما جان البینات من ربی، اللہ فرماندے نو میرا سجن محمد الرسول اللہ، توجہ کرنا، او میرا یار کائنات دا سردار میرا محمد الرسول اللہ، میں اہل حدیث دا عقیدہ ہے، میں ڈنکے دی چوٹ کہہ رہا، میں کون ہاں؟ تم وہابی آنکھ، ملکہ وکٹوریا دی جماعت آنکھ، تیرا ظرف ہے، تو انگریز دی پیداوار آنکھ، تینوں حق بندا ہے، تینوں سکھایا جو ہو گیا ہے، پر میرا عقیدہ ہے میں اہل حدیث دا ہے کہ رب کائنات نے اپنی مخلوق چ سب تو زیادہ عزت والا بنایا ہے تے محمد الرسول اللہ، سب تو زیادہ عظمت والا بنایا ہے تے محمد الرسول اللہ، سب تو زیادہ سچا بنایا ہے تے محمد الرسول اللہ، ساری کائنات سید ولد آدم بنایا ہے تے محمد الرسول اللہ، اللہ نے ایک محمد الرسول اللہ یو دی مخلوق کلا ہے جندے ہوٹھاں دیاں قسماں چاہ کے اللہ فرماندا ہے وکیل ہی یا ربے، او جند جیوی مینوں تیرے ہوٹھاں ہلایاں دی قسم ہے، تیرے ہوٹھاں وچوں جو بھی نکلدا ہے میں گارنٹی پہ دینا ہے کہ تو محمد ہو جائے، وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ او سجانا تیری تا زندگی دا ایک لحظہ ہی مینوں بڑا پیارا ہے، میں تا قسماں چاہ کے تیری عمر دیاں نہ لامروں کا انہم لفی سکرتہم یعمہون، میں تا ساری کائنات نالوں زیادہ اپنی چاہت تے پیار نال اگر بنایا ہے تے تے محمد نو بنایا ہے، احسن من کلم ترکت عینو و اجمل من کلم تلد النساء، خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء۔ اللہ پاک فرمانے میں اپنے یار محمد نو آکھیا صلی اللہ علیہ وسلم اعلان کر اپنی زبان پاک دے نال، انی نہیت ان اعبد الذین تدعون من دون اللہ۔ او مکے دے مشرکو جنہوں تساں اللہ تو علاوہ سڈیندے ہو، میں محمد انہاں دی عبادت کو روک دیتا گیا ہے، جنہاں دی تساں عبادت کرندے ہو میں انہاں دی عبادت نہیں کرندا۔ ہن میرا سوال ہے جے من دون اللہ کو بت مراد نے تے دا کیا مطلب ہے کہ اللہ دا نبی آکھدا ہے میں بتاں دی عبادت نہیں کرندا تے باقیاں دی نہیں سمجھ آئی، بتاں دی عبادت نہیں، من دون اللہ بت تے بابیاں دی تا عبادت دی اجازت مینوں نہ آ سن قرآن اللہ دا پاک پیغمبر فرماندا اعلان کر، قل یا ایھا الناس ان کنتم فی شک من دینی فلا اعبد الذین تعبدون من دون اللہ، اللہ تو علاوہ جنہاں دی تساں عبادت کرندے ہو میں محمد انہاں دی عبادت کرندا نہیں۔ کیا مطلب ہے او بد نصیبا کہ اللہ دا پاک پیغمبر آکھدا کھڑا ہے کہ میں بتاں دی عبادت نہیں کرندا پر باقیاں دی عبادت دی مینوں اجازت ہے، میں باقیاں دی بندگی کر سکنا، نا
ना है। सारी कायनात तो आला ते अरफा ते अजला ते अजहा ते अतहर ते अनवर है। सारी सैयदुल अव्वलीन, सारी कायनात दा अकरमुल अव्वलीन वल आखिरीन, इमामुल मुरसलीन, खतीब अंबिया, बहर बुर्ज अलता, गहरे अन्नमा, मोहम्मद मुस्तफा, रहमतुल लिल आलमीन, खातमुन नबीन के आखदा खला कुल इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन ला शरीक ला। अल्लाह दा कोई भी शरीक है, ओदा कोई भी भाई वाले। अल्लाह दा कुरान आखदा है अज किवें कुरान तेरे ते रहमत बने। मौलवियां दे कौलां दे कुरान दियां तावीलां पिया करना है। आ जेड़ा दा मुर्दे सुनदे ने ओनू जे कुरान दी आयत सुनायो। अल्लाह कुरान च फरमांदा ओ जिंद जीवी तेरे तू वड्डा इज्जत वाला कोई नहीं, तेरे तू वड्डा मेरा मुकर्रब कोई नहीं, तेरे तू वड्डा मेरा सरदार कोई नहीं। मैं तां तैनू नबियां दा भी सरदार बनाया है, रसूलां दा भी सरदार बनाया है। तेरे नाल प्यार इतना है तैनू जमीन तू बुला के मैं जन्नतुल मावा ते जन्नतुल फिरदौस ते अरशां तक लेके गया, सिदरतुल मुंतहा तू भी उत्ते लेके गया है। पर सुन वो मेरा यारा कायनात दा सरदारा, इन्नका ला तुस्मिउल मौता। कुरान न समझे। अल्लाह फरमांदा सोना इन्नका ला तुस्मिउल मौता, तू भी मुर्दे नू सुना सकदा, तू भी मुर्दे नू। सारे नबियां दा सरदार, अल्लाह दा लाडड़ा ते मुकर्रब मैयत नू सड़दा ते अल्लाह फरमांदा तू नहीं सुना सकदा। मौलवी हुण जिवें उन्हों अपने बजुर्ग ने ठप्पा लाया, बाबे दी गल नहीं झुठ लैंदा, कुरान च वदा तावील कर। यानी यहाँ सिमा की नफ़ी नहीं है, इस्मा की नफ़ी है। किसकी नफ़ी है? इस्मा की। तो नहीं समझ आई होनी, तालिब इल्म समझ गया। सिमा दी नफ़ी नहीं है, इस्मा दी नफ़ी है कि मुर्दा तो सुनदा है पर सोना तू नहीं सुना सकदा। मुर्दा सुनदा है ते अल्लाह दे पाक पैगंबर नू अल्लाह फरमांदा तू सुना सकदा। ओ बदबख्ता, जिथे अल्लाह दा लाडड़ा मुर्दे नू नहीं सुना सकदा, तू किवें सुना सकना? अदल इन्नका ला तुस्मिउल मौता, ये सिमा की नफ़ी नहीं है, इस्मा की नफ़ी है। मैं तुहानू इंज समझाइना, एक बंदा गल किसी नू समझाइंदा है ते उन्होंने समझ नहीं आती पई। एक बंदा किसी नू गल समझाइंदा है, उन्होंने समझ नहीं आती पई ते दूआ उत्तों आखे मियाँ वो तो समझण दी सलाहियत रखदा पिया है पर तू नहीं समझा सकदा। वो तो समझण दी सलाहियत रखदा है पर तू नहीं समझा सकदा। इहदा मतलब है नुक्स इस दे अंदर है, उस दे अंदर है। इस समझावन वाले च नुक्स है, समझण वाले च वो तो समझ सकदा है ते तू नहीं समझा सकदा। बदबख्ता इहदा मतलब ये होया जो मुर्दा तो सुनन दी सलाहियत रखदा पर ये नुक्स मुस्तफा है जो वो नहीं सुना सकदा। ठंडे दिल नाल सोच, अज कुरान क्यों रहमत नहीं? इस वास्ते साडे वास्ते रहमत नहीं बनिया। कुरान तो रहमत है कि अज इस कुरान ते अमल करना नहीं सीखिया इसने। अज कुरान नू अपने मौलवियों की चौखट ते लै गया है। मां अंत बे मुस्मे मन फिल, आए हाय ये तो जी मुर्दे ते बुतों दे बारे आई। ये मां अनता मेरा सोना, मां अनता पहले नफीए पिछे अनता हसर पैदा किया। मां अनता बे मुस्मिन मन फिल कुबूर, जेड़ा कबरां दे विच पिया है ना, कोई भी कबर च पिया है, भावें कोई मूसा अलैहिस्सलाम पैगंबर पिया
تے باویں کوئی دعا پیغمبر پہ ہے، قبر وچ کوئی نبی ہے ولی ہے، سونیا قبر وچ پے ہویا نبی ہوے باویں ولی ہوے تے سناون والا تو ہوویں، نہیں سمجھ آئی؟ تو سناونا چاہیں تے اللہ فرماتا ما انتا ہن مولوی ادا یہاں سے اسما کی نفی ہے، یہاں کیا ہے؟ اسما کی نفی ہے کہ کدہ ہی اگر اساں قرآن دی اس آیت مان لئیے تو ساڈی المحند کتھے وئی سی، ساڈے بابیاں دے فتوے کتھے وئی سر، ساڈے فلانیاں دے کتھے جان گے؟ آ قرآن نو رحمت بناونا تے اللہ فرماتا فتبعوہ، قرآن دے پیچھے ٹور، قرآن رحمت بنے گی، قرآن دے پیچھے ٹور، جویں قرآن تینوں آکھدا اکھیں بن کر کے چل، قرآن رحمت بن جائے گا، قرآن برکت بن جائے گا۔ آ ہن قرآن سننا چاہنا ہے، جڑے سننا چاہتے ہو کہ تھکے بیٹھے ہو، بہرحال ایس کریم کھا کے ونی آئے، او بھاویں گھنٹہ بھی لیٹ ملے، میری پروں نہ صحیح تے ایس کریم دی پروں صحیح، اے شودی کیڈی چنگی ہے، مٹھی بھی تے ٹھڈی بھی، اللہ دی قسم ہے آج تا ہر کوئی آدھا اللہ مینوں سوانی ایس کریم طرح دے، مینوں سوانی بھی ایس کریم طرح دے، مٹھی بھی ہوئے تے ٹھڈی بھی ہوئے، سبحان اللہ۔ یہ ساڑھے حافظ صاحب دی مہربانی نے ٹھڈیاں مٹھیاں کھوائندے پہنے، نالے تتیاں تتیاں جلیبیاں کھوائندے پہنے، بے گھر دا ماحول تتا بھی ہوندے تے ٹھڈا تے مٹھا بھی ہوندے، واتے چاہ تو پیوا دیندے جی میں رشتہ دار تو لیپا مرین دن نا۔ سن قرآن، قرآن رحمت ہے، سبق پکا کے جا، قرآن برکت ہے، قرآن شفا ہے، قرآن اللہ دی طرفوں ہدایت اور نور ہے، قرآن ہے۔ اللہ کیا فرماتا ہے؟ یا ایھا الذین آمنو، سننا ہن قرآن، یا ایھا الذین آمنو اطیعوا اللہ ورسولہ ولا تولوا عنہ وانتم تسمعون۔ اللہ فرماندا یا ایھا الذین آمنو، او ایمان والے ہو، کلمہ پڑھن والے ہو، میرا قرآن رحمت بھی ایمان والےاں واسطے، رحمت لقوم یؤمنون، رحمت للمؤمنین، میرا قرآن امت دے مومن ہو تواڈے واسطے میں رحمت بنایا ہے۔ اللہ وت دس کیویں قرآن ساڈے واسطے رحمت بندا ہے؟ اللہ فرماندا فتح میرے قرآن دے پیچھے ٹورے، جویں قرآن تینوں آدا انہیں کرے۔ اللہ قرآن کے آخدا ہے، اللہ فرماندا یا ایھا الذین آمنو، او ایمان والے ہو، دیوبندی آخدا میں ایماندار، اللہ فرماندا میں تینوں پیانا یا ایھا الذین آمنو، او ایماندارا میری گل قرآن دی من لائے۔ بریلوی آخدا میں ایمانداراں، اللہ فرماندا یا ایھا الذین آمنو، جے تو ایماندار ہے میں تینوں آدا پیا میرے قرآن دی گل مانے۔ اہل حدیث آخدا ہے میں ایماندار، اللہ فرماندا یا ایھا الذین آمنو، تو ایماندار ہے میں تینوں پہ آکھنا، جیڑا جیڑا آکھدا میں ایماندار ہاں میں مسلم ہاں، اللہ فرماندا میں تینوں آکھدا پیا میرے قرآن دے پیچھے چلے۔ قرآن کیا دیا ایھا الذین آمنو اطیعوا ورسولہ ولا تولوا عنہ وانتم تسمعون۔ او ایمان
ایمان والیا میں اللہ دی گل مان میں اللہ دی اطاعت کر میرا آکھیا منیا کر ورسولہو تے میرے رسول دی گل منی کر ولا تولو عنہ وانتم تسمعون جداں تیرے کنا تے میرے قرآن دی آواز آونی میرے صاحب قرآن محمد دے بول آونی نے تے اللہ فرماندہ رک گیا کر تھائیں وط اگاں پیچھا نہ گیا کر کنڈ نہ پھیری کر وط اے نہ کھیا کر جو حدیث تا ٹھیک ہے بخاری چے پر بابا جو نہیں منیندہ حدیث تا ٹھیک ہے اللہ دے رسول دیے پر ساڑھے مذہب دے جو خلاف ہے اللہ فرماندہ نا میرا قرآن تیرے واسطے رحمت بننا ہے جے قرآن دیا مننے تے قرآن آخدہ جتھے بات محمد دیا ونجے نہ میں محمد دے نال دا بنایا ہے نہ میں محمد دے ہوٹھوں دے نال دے ہوٹ بنائے نہ میں مصطفیٰ دے ہوٹھوں وچوں نکلن والی بات دے نال دی بات بنائیے جویں محمد بے مثال ہے انہیں میرے محمد دا قول تے فعل تے عمل بھی بے مثال ہے جویں محمد میری مرضی نال بول بنے ہیں اللہ پاک فرماندہ انہیں میرے محمد دی زبان جو نکلن والا بول بھی میری مرضی نال نکل دائے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ جویں محمد میں اپنی مرضی نال بنایا ہے انہیں میں محمد دے ہوٹھاں وچوں جڑا مسئلہ نکلے آئے وہ بھی میں اپنی مرضی نال بنایا ہے مسئلہ بھی میرا تے محمد بھی میرا فتوہ بھی میرا تے مفتی بھی میرا علمہ کما لم تکن تعلم اللہ فرماندہ شاگرد بھی میرا تے نصاب بھی میرا شاگرد بھی میرا تے علم بھی میرا شریعت بھی میری اس واسطے جے قرآن نو رحمت بناونے روک گیا کر جتھے قرآن آوے اتھے بھی کسے غیر دی نہیں چل دی جتھے محمد دی حدیث آونجے اتھے بھی غیر دی چل دی یا ایوہ الذین آمنو دوسری آیت سنے استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم اللہ فرماندہ او ایمان والے وَتْ یا ایوہ الذین آمنو او ایمان والیا یہ قرآن نو رحمت بناونے میرے قرآن دی مانے قرآن دا استجیبو للہ وللرسول اذا دعاکم جداں تونوں میرا محمد کسے چیز واسطے بلاوے کوئی مسئلہ دسے فاستجیبو میرے محمد دی بات لبیک کی کرو نہ میرے محمد دی بات نو چھوڑن دی اجازت کوئی نہیں کیوں لما یحییکم یہ عزت دی زندگی چاہنا ہے جنت دی زندگی چاہنا ہے احترام دی زندگی چاہنا ہے انسانیت و ایمان دی زندگی چاہنا ہے مت میرے محمد دی آواز آ جائے لبیک کیتی کر منیا کرے میرے محمد دے بولا نو موڑن دی اجازت کوئی نہیں ہے مت اتھے بہانہ نماز دا بھی کریں ہائے ہائے توجہ کر بہانہ نماز دا بھی نہیں ہو چلنا بخاری شریف دی حدیث ہے اللہ دے پاک پیغمبر دے ایک صحابی ابو یعلا رضی اللہ تعالیٰ عنہ اے نماز پہ پڑھ دنتے اللہ دے پاک پیغمبر بلایا ہے اے تھوڑی دیر تو بعد آیا ہے فوراً نہیں آیا ہے اللہ دے پاک پیغمبر پوچھے او یار کیوں دیر کی تھی ادا کن تو فی الصلاۃ اللہ دے پاک پیغمبر جی
اور بہانہ کوئی نہیں، میں نماز کھڑا پڑھدا میں تاں دیر ہو گئی ہے۔ اللہ دے پاک پیغمبر فرمایا ہے اے رب دا فرمان نہیں سنیا، یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم، جداں اللہ دا رسول بلاوے واویں نماز بھی ہووے، نماز چھوڑ دتی کر، نماز دیاں قضائیاں دتیاں جا سکدیاں نے، نماز وقتوں بے وقت پڑھی جا سکدی ہے، پر میرے محمد دے بولاں دیاں قضائیاں دتیاں جا سکدیاں۔ اج ٹھنڈے دل نال سوچو اساں اللہ دے نبی دی کیڑی بات مننی ہے؟ اوے اساں تا مسلمان، قرآن رحمت برکت شفا ساڈے گھراں دے اندر، تے کلمے تو بعد پہلا عمل نماز ہے۔ کلمے تو بعد پہلا عمل، جس کلمہ پڑھے اس تے پہلا فرض کیا ہے؟ نماز۔ یارو اساں مسلمان، قرآن ساڈے گھر دے اندر، رحمت تے برکت تے کلمہ پڑھن تو بعد پہلا عمل نماز، ساڈا نماز چی اتفاق کوئی نہیں۔ ٹھنڈے دل نال سوچو، نماز چی اتفاق، جس کلمہ پڑھن والی قوم نے کلمے تو بعد پہلا رکن دین دا اس وچ بھی رسول اللہ دی نہیں منی، اس تے قرآن کیویں رحمت بنے؟ اللہ فرماتا من میرے پیغمبر دی، آ سن قرآن، یا ایھا الذین آمنو، وات اللہ نے ایمان والےاں نوں آکھیا ہے، یا ایھا الذین آمنو اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم، او ایمان والیوں میں اللہ دی گل منو، میرے رسول دی گل منو، تے اپنے عمل برباد نہ کرو، اپنے عمل ضائع نہ کرو۔ او عمل ضائع ہو ویندا ہے جڑے عمل وچ اللہ تے او دے رسول دی اطاعت تے تابعداری نہیں ہوندی۔ اے اللہ دا قرآن آکھدا ہے آ ہن تو بھی پڑھنا ہے میں بھی پڑھنا، حدیث بخاری دے اندر ہے، اللہ دا رسول آکھدا کھڑا او میرے امتیوں، او کلمہ پڑھن والے او، سب تو پہلے نماز دا حکم ہے۔ مکے دے اندر اللہ پاک فرمانے نے اس مشکل زندگی دے اندر فرمایا وَأَمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا، او جند جیوی مینوں پتہ ہے کہ تو جلے نماز پڑھنا ہے تے دشمن تینوں تنگ کریں دینے، وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ، او جند جیوی میں ویداں کھڑا جلے تو نماز واسطے کھڑا ہونا ہے، وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ، جلے تو سجدے چونا ہے اس لئی میں ویداں کھڑا، توکل کر، انہاں دیاں ایزاواں تکلیفاں وال نہ ویکھ، اے اٹھاں دیاں اوجھریاں رکھ دے رائے ونجن تاویں نماز چھوڑن دی اجازت ہے، ایک گل وچ پھندے پاویں تاویں نماز چھوڑن دی اجازت ہے۔ اللہ دا پاک پیغمبر فرما رہا ہے او میرے امتیو، اللہ دا قرآن اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم، میرے نبی دی منو تے اپنے عمل ضائع نہ کرو۔ اللہ دا رسول آدھا کھڑا صلو کما رأیتمونی اصلی، اور نماز پڑھنے لے مولویاں دیاں نہ منے آئے، بابیاں دی سوچاں تے نہ پڑے آئے، قیاس تے اجتہاد تے نہ پڑے آئے، اے احمد علی نے انہیں پڑھے آئے جویں میں محمد پڑھدا کھڑا، میں مصطفیٰ پڑھدا کھڑا۔ اوہ شکر کرو ناراض نہ ہوئے آئے، اللہ دی قسم تو خوش قسمت ہے۔ دعا پھرا جیڑا ہی پڑھدا کھلا ہے او نماز محمدی آکھدا ہی نہیں۔ اللہ دے رسول کیا فرمایا؟ صلو کما رأیتمونی
انجے نماز پڑھو جویں میں محمد نماز پڑھدا کھنا۔ اج زمین تے نماز پڑھن والا پڑھدا کھڑا ہے، کوئی پوچھے کیڑی پڑھدا کھڑا ہے؟ صحیح ہتھاں حنفی طریقے تے پڑھدے کھڑا، جعفری طریقے تے پڑھدے کھڑے ہیں، فلانے طریقے تے پڑھدے کھڑے ہیں، یعنی وہ آپ سدھا پہ آدھا میں رسول اللہ علی نماز ایک تو اہل حدیث ہے، تیتھو کوئی بھی پوچھے تو انا میں نماز محمدی پڑھدا کھڑا، میں نماز محمدی پڑھدا کھڑا۔ اس واسطے ساڈے کولو اگر کوئی پوچھے تو نماز کتھوں لئیے، اے فلانا عمل کیوں کرندا پیا، آخریت تیات تورک کیوں پیا کرنا ہے، جلسہ استراحت کیوں پیا کرنا ہے، تے اساں ایک ایک عمل دا حوالہ دین نو تیار ہیں کہ اساں جیندی نقل پہ کرنے ہیں۔ جس آکھیا نماز پڑھ جویں مینوں ویکھنا ہے، اساں محمد الرسول اللہ علی نماز پڑھ دے کھڑے۔ آؤ تعصب نہیں، جھگڑا نہیں، لڑائی نہیں، ایمانداری نال دسو دیں قیامت دے کیا بندہ چھٹ جائے گا کہ کوئی آکھے اللہ اساں تا مولانا احمد رضا خان صاحب نو جاننے ہیں تے انہوں رضی اللہ بھی آخدہ سے بڑی پہنچی سرکار، کوئی آکھے اللہ ساڈا کیڑا قصور ہے اساں تا جمعے ہیں تے علماء دیوبند نو جاننے ہیں، کوئی آکھے دیں قیامت دے اللہ اے نماز لئی کھلوتا ہوں پر اساں تا امام ابو حنیفہ دے منن والے آسے دیں قیامت دے اللہ دی قسم اے عذر چل جائے گا، چل جائے گا۔ اللہ دا قرآن ہے، اللہ قرآن دے اندر فرماندا وَأَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا وَوُضِعَ الْكِتَابُ وَجِيءَ بِالنَّبِيِّينَ وَالشُّهَدَاءِ۔ توجہ کر، دن قیامت دے اللہ دی زمین اللہ دے عدل و انصاف تے نور نال چمک اٹھے گی۔ اللہ فرماندا ہے وَوُضِعَ الْكِتَابُ، نامہ اعمال لایا جائے گا تے نامہ اعمال ہر امتی دا او دا نبی دا نال ہوئے گا۔ وَجِيءَ بِالنَّبِيِّينَ، موسیٰ علیہ السلام دی امت دے نامہ اعمال نو ویکھیا جائے گا، موسیٰ علیہ السلام نو کول کھڑا کیتا جائے گا۔ عیسیٰ علیہ السلام دی امت دا نامہ اعمال دیکھیا جائے گا، عیسیٰ علیہ السلام ہونگے۔ جدہ سونے مصطفیٰ دی امت دا نامہ اعمال تلے گا، سونا مصطفیٰ ہوئے گا۔ اللہ فرمائے گا فرشتے ہو اس میرے یار محمد الرسول اللہ دے امتی دی نماز ویکھو، دا عمل ویکھو، میرے محمد دے عمل نال ملدا ہے۔ نہ کوئی اہل حدیث دا جھگڑا ہی، نہ دیوبندی تے بریلوی تے حنفی دا جھگڑا ہی، دیں قیامت دے اپنے اعمال نو اللہ دے حضور پہ قبول کرواونا ہی۔ تو اللہ فرماندا ویکھو اے نبی دے مطابق ہے، اللہ اتھے تے جگہ جگہ تے پنچر لگے پیر۔ جی بالنبیین والشہداء والشہداء، اللہ دی قسم گواہ آکھن گے، عبادہ بن صامت آکھن گے اللہ میں تے تیرے نبی دا پیغام پہنچایا ہاں، میں تے دسیا۔ اللہ دے نبی فرمایا لا صلاۃ الا بفاتحۃ الکتاب۔ حضرت عبداللہ ابن عمر، حضرت مالک ابن حویرث کھڑے ہو جان گے اللہ میں تا 9 ہجری نو مسلمان ہویا، تیرے نبی دی وفات تو 1.5 سال تقریباً پہلے غزوہ تبوک تو بعد تے میں تا 20 دہاڑے رہا تے اللہ دے رسول نو انجے نماز پڑھنے ہیں ویکھے، رکوع تو پہلے رکوع تو بعد میں تا سجدہ رفع یدین کرندے ہیں ویکھے، تے میں اپنی قوم نو جا کے نماز پڑھائی آئی تے میں گواہی دینا، میں آکھیا ہا قضا صنع رسول اللہ، اللہ دے رسول انجے نماز پڑھیے۔ ہر صحابی، حضرت ابو حمید سعدی، حضرت ابو ہریرہ، دیگر صحابی سارے گواہیاں دین گے اللہ اساں تیرے نبی دی نماز نو پچھلیاں تک پہنچایا۔ میرے بھائیو اللہ دی قسم ہے اتھے اے بھی لیبل نہیں چلنا جو اے اہل حدیث ہے، نہ چلنا دیوبند دا، نہ بریلوی دا، نہ شیعہ دا، نہ سنی دا۔ دیں قیامت دے کامیابی ہونی ہے تو اس دی جڑا مصطفیٰ دا تابعدار ہے۔ اللہ مینوں اور تانوں اے قرآن مجید نو منن دی توفیق عطا فرمائے۔ اللہ دی قسم قرآن مجید دے اندر کیڑی آیت ہے جتھے اللہ فرمایا جے تینوں کوئی شک شبہ پایا ونجے تو میرے یار دی چھوڑ دیتی کر تے اپنے مولوی دی نہ چھوڑی کر۔ کوئی ہے قرآن دی آیت؟ کسی جگہ تے اللہ نے نبی نو نظر انداز کیتا ہے؟ اے ٹھنڈے دل نال سوچو، ایو طلاق دا مسئلہ آونجے تے مولوی حلالہ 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 حلالہ، اگے اس قوم دا تھوڑا حلالہ ہویا پہ باقی کئی شہ رہ گئی ہے۔
ٹھنڈے دل نال سوچو 18 ایک تحصیل دے اندر اگر 20 جج بیٹھن تے 18 دے کولوں فیملی کیس ہیں، اے خلا دے کیس ہیں، لڑائیاں دے کیس ہیں، بیبیاں دے خواتین دے کیس ہیں، اجاں تو حلالہ ٹھوکی کھڑا ہے۔ کوئی خدا دا خوف کر، اگے کوئی عزت رہ گئی ہے؟ یاراں نال نسدیاں پئیاں، پیو نہ بہناں تے بھراواں نو قتل کیتی کھلوتے نے، ہن حلالہ حلالہ۔ اللہ دے رسول جو لعنت کر چھوڑی ہے، لعن اللہ المحلل والمحلل لہ، اللہ دی لعنت ہوے حلال ہے۔ معاشرہ اس واسطے لعنت دا شکار ہے کہ جنہ صوفیاں تے مولویاں نے تیری عزت بچاونی آئی، جڑے ممبر و محراب دے وارث ہن، جڑے شرم و حیا دے علم بردار ہن، جڑے وارث دین مصطفیٰ ہن، جداں انہاں تینوں کھلی چھٹی دے دیتی ہے کہ تو حلالہ کرا، تیرے معاشرے تے رحمت کیویں آئے گی؟ جداں اللہ دے رسول نے آکھیا لا نکاح الا بولی، ولی دی اجازت تو بغیر نسی بھجی ہوئی اپنے یار بوائے فرنڈ نال جڑی نکاح کر دی عدالت دے اندر جا کے، کسے کھیت دے اندر جا کے، پیو ماں تو لک کے جا کے جڑی نکاح پہ کر دیے، اللہ دے رسول فرمائے اس معاشرے اسلامی دے اندر ایدہ نکاح تسلیمی نہیں کیتا جائے گا، یہ زانیہ شمار ہوئے گی، تاکہ امت مسلمہ دی دھی بھین دی حفاظت ہو سکے، عزت و آبرو دی، کہ اے امت دی دھی بھین خود بے لگام نہ ہو جائے۔ اج جس قوم تے اللہ دی لعنت نہ وسے کہ مولوی چند ٹکیاں دی خاطر وکیل دے چیمبر اچ نسیاں بھجیاں ہوئیاں ادھلیاں ہوئیاں دے نکاح پہ پڑھ دے۔ قرآن کی میں رحمت بنے، اور دوسری طرف شریعت نے ایک گنجائش دیتی، اے نکاح، اے میاں بیوی دا تعلق اے کوئی صرف خواہش نفس واسطے نہیں، اے انسانی نسل دی پاکیزہ اور حلال نسل دی تیاری واسطے نکاح ہے۔ دنیا دے اندر سب تو پاکیزہ نسل اسلام دے اندر مسلمان دی۔ ایک ڈاکٹر ڈی این اے دا ٹیسٹ کرن والا بڑا ماہر، اس ڈاکٹر دے قرآن مجید دی اتفاق نال اس دے کولوں آیت آ گئی کہ اللہ نے قرآن دے اندر فرمایا ہے کہ جیڑی عورت نو شوہر طلاق دے دیندا ہے تے اے 3 مہینے عدت گزارے گی، 3 مہینے تو پہلے نکاح، تے جس عورت دا شوہر فوت ہو ونجے او 4 مہینے 10 دیہاڑے توڑی عدت گزارے گی، تے اس تو بعد نکاح ہے، پہلے نکاح۔ دنیا دے کسے مذہب وچ یہ بات نہیں، کسے مذہب وچ طلاق دیتی دوے دیہاڑے بھی شک دوے نال رل جائے، کوئی ایسی صورت۔ ایک مذہب اسلام ہے کہ متعلقہ نو 3 دیہاڑے توڑی 3 مہینے توڑی انتظار کرواندا ہے، تے بیوہ نو 4 مہینے 10 دیہاڑے۔ اس نے ایک عورت طلاق یافتہ تلاش کی تھی کہ جس نو شوہر نے طلاق دیتی، اس نے دے رحم دے اندر سابقہ شوہر دے ڈی این ٹیسٹ کیتے، تے اس نے لکھیا کہ دے شوہر دے پرانے دے طلاق جس نے دیتی اس بی بی دے رحم دے اندر اتنے فیصد اجے پہلے شوہر دے ڈی این کھلوتے نے، جراثیم موجود نے، جراثیم موجود نے۔ اگلا مہینہ گزریا، پھر اس نے او دے جدوں انہوں ماہواری آئی، اس نے پھر او دے ٹیسٹ لے کہ اس دے اتنے فیصد گھٹ ہو چکے نے۔ تیسری ماہواری جس لے آئی اس عورت نو، اس نے پھر اس دا تیسرے مہینے جدوں چیک کیتا تے اے حیران ہو گیا کہ اس عورت دا رحم پچھلے مرد دے جراثیم تو مکمل پاک ہو چکا، مکمل۔ ہن اس دے رحم دے اندر پچھلے مرد دا کوئی جراثیم۔ اس نے بیوہ دا چیک کیتا کہ جس نے شوہر فوت ہو گیا ہے تے پہلی ماہواری تے بالکل معمولی جائے جراثیم دا اخراج ہویا، دوسری ماہواری تے پھر اس تو زیادہ، تیسری تے زیادہ، چوتھی تے زیادہ۔ جدوں اس نے دیکھا کہ چوتھی ماہواری تے مکمل اس دا رحم صاف ہو گیا ہے، اس نتیجے تے پہنچیا کہ پہلی واری جدوں اس بیوہ نو آیا ہے نا، ماہواری آئی ہے، اس واسطے اے دے جراثیم بہت کم نکلن کہ اے بیوہ جڑی ہے غم زدہ ہے، شوہر دا غم ہے،
شوہر فوت ہو گیا ہے، غم دی وجہ کر کے اے جسم دے اے خون وچ اے رحم دے جراثیم اتنے نہیں نکلے جتنے متعلقہ دے نکلے نے۔ تو شریعت نے، قرآن نے بیوہ دے 4 مہینے تے 10 دن رکھ کے اس واسطے دسیا کہ ایدہ رحم 4 مہینیاں دے اندر پاک ہوندا ہے تے متعلقہ دا رحم 3 مہینے پاک ہو جاندہ ہے۔ ایک ڈاکٹر اسے واسطے مسلمان ہو گیا اور اس نے لکھیا کہ دنیا دی پاکیزہ ترین اگر کوئی نسل ہے جس وچ کسی دوسرے مرد جراثیم شامل نہیں تو امت مسلمان، وہ مسلمان ہے۔ باقی کوئی ایسی قوم نہیں کہ جس دے اندر او دے خالص ایک مرد جراثیم ہون، مختلف لوگاں دے جراثیم مل دے نے، لیکن ایک مسلمان قوم ہے کہ جس دا نطفہ دیگر مرداں دے جراثیمہ تو پاک ہے۔ تو اللہ نے طلاق دا مسئلہ اسے واسطے 3 مہینے عدت رکھی ہے دی، 3 مہینے دا وقفہ رکھا ہے شریعت نے کہ ایک گھر دا مسئلہ ہے، توجہ ہے، ایک خاندان دا مسئلہ ہے، ایک نسل انسانی دی طہارت و پاکیزگی دا مسئلہ ہے۔ اللہ تعالیٰ نے پتہ نہیں کہ مرد جذبات دے اندر آ جاندہ ہے۔ اسلام دا قانون قیامت تک واسطے، قیامت تک دے لوگاں دے مزاج بدل دے رہن گے، اور شریعت ہر دور دے اندر ہر دور دے انسان واسطے رحمت ہے۔ اس واسطے فرمایا کہ ایک حیض دے اندر 1 مہینے طلاق دے، پھر اگر یہ جذبات اسی طریقے نال نے پھر دوسری ماہواری جدوں گزر جائے، ماہواری وچ بھی طلاق دینی جائز نہیں ہے، جدوں عورت ماہواری ہوئے اس وقت بھی طلاق دینی جائز نہیں ہے۔ اللہ دے رسول نے فرمایا حضرت عبداللہ ابن عمر نو کہ رجوع کر لے، فوراً طلاق ہوئے گی جدوں بی بی پاکیزہ ہوئے، تاکہ کسی قسم دا نفرت دا شبہ نہ ہوئے کسی قسم دا، کیونکہ اے نسل انسانی دی بقا ہے، اے محض خواہشات نفس پورا نہیں کرنا، اسلام نے پورا موقع دیتا ہے۔ 1 مہینہ گزر گیا ہے، تیرے جذبات ٹھنڈے نہیں ہوئے، دوسرے مہینے دے الطلاق مرتان، ہن سوچ لے اگوں آخری واری، 3 مہینے تینوں سوچن دا موقع دیتا ہے، برادری پہ جاندی ہے، رشتہ دار پہ جاندے نے، معاملات ٹھنڈے ہو جاندے نے۔ یہ 3 مہینے دا وقفہ ہے۔ 1 مہینے دے اندر جدوں 3 واری آکھے، 3000 واری آکھے، اسلام آکھے 1 طہور دے اندر 1 واری ہے، 1 طلاق شمار ہوئے گی، 1000 طلاق شمار نہیں ہوئے گی۔ وقفہ دیتا ہی اسے واسطے اسلام نے کہ اے خاندان دا مسئلہ ہے، خواہش نفس دا مسئلہ نہیں، اے اولاد دا مسئلہ ہے، اے بھیڑا بھیراواں تے عزت آبرو دا مسئلہ ہے۔ ذرا سوچنا کہ میاں بیوی دے درمیان چھڑی طلاق ہو جائے کتنے خاندان اجڑ دینے، کتنے گھر اجڑ دینے، کتنے بچیاں دیاں زندگیاں ختم ہوندیاں نے۔ اسلام نے 3 مہینے اسے واسطے وقفہ دیتا ہے، 1 مہینے 1 طلاق شمار ہوگی بھاویں 1000 مرتبہ کے، دوسرے مہینے پھر دوسری طلاق ہوئے گی، یہ وقفہ اسے واسطے دیتا ہے۔ پھر تیسرے مہینے دے اندر فرماندا ہے اللہ ہن امساک روک لے تے یہ وقت معروف طریقے نال نہیں تیری بن دی تے طلاق ہے۔ نہیں گل سمجھ آئی؟ اے جڑی 1 مہینے جی اے جی 2 واری جو اس طلاق آکھ دیتی 1 واری مولوی فتوہ ٹھوکی کھلوتا جی 2 ہو گئی ہیں تے جی اس 3 آکھی تے 3 ہو گئی ہیں، فلاں ہو گئی ہیں، فلاں ہو گئی ہیں۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے زمانے مسند احمد دی صحیح سند نال حدیث ہے، حضرت رکانہ رضی اللہ تعالی عنہ نے 1 مجلس دے اندر 3 واری آکھ دیتا، پریشان ہو کے آئے، اللہ دے رسول فرمایا رجوع کرنا ہے تیرا دل ہے؟ فرمایا ہاں رجوع کرنا۔ اللہ دے رسول نے فرمایا رجوع کر لے۔ اسلام دین فطرت ہے میرے بھائیو۔ اے مولوی اے اپنے بابیاں دے سوچ تے قول نال اس قوم نو برباد نہ کرو۔ اس واسطے میرے کول فتوہ موجود ہے، سعودیہ دی سپریم کورٹ دے رجسٹرار نے 8 صفحات وڈا جڑا پیپر ہوندا ہے 8 صفحات تے اے فتوہ میرے کول موجود، جس دے اندر اس نے علماء دیوبند، علماء بریلوی دے اکابرین دے فتوے نقل کیتے گئے اس دے اندر کہ حالت مجبوری دے اندر 3 طلاقاں نو 1 شمار کیتا جائے تاکہ گھر برباد نہ ہون۔ مولانا مفتی شفیع صاحب، مولانا تقی عثمانی دے والد صاحب نے اتحاد امت دے اندر غالباً مسئلہ کیتا ہے کہ اگر کوئی 9 مسلم عیسائی
اگر 3 طلاقاں دے دیندا ہے تے اس نو حلالے دا نہ آکھو، انہوں حلالے دا فتویٰ نہیں دینا، کیوں جو ہو سکتا ہے وہ حلالے دی وجہ کر کے اسلام تو ہی پھر ونجے، اسلام تو نواں مسلمان ہوا کہ چنگا اسلام ہے میری سوانی دوے دے تو نہیں کھلن۔ مولانا شفیع صاحب نے لکھا ہے کہ اس نو حلالے دا فتویٰ بولو نہیں دینا، تے قصور ساڈا جڑے پیو دادے تو مسلمان آ بھائی نواں عیسائی مسلمان ہوئے اس واسطے فتویٰ نہیں جو پیچھے نہ پھر ونجے تو ساڈی بیڑی کیوں بوڑی کھلے ہو۔ آؤ میرے بھائیو، امت مسلمان تے اللہ تعالیٰ قرآن میرے اور آپ واسطے رحمت بنائے گا، برکت ہے، شفا ہے، پر شرط ہے فاتبعوہ، قرآن دے پیچھے چل تے قرآن سارے قرآن جتھے چلا جا قرآن دی ہر مسئلہ ہر فقہ قرآن مجید دا ہر صفحہ ہر انداز تینوں آکھے گا یا اللہ دی من یا او دے رسول دی من۔ کامیابی اور فوز و فلاح اس دے اندر ہے، من یطع اللہ و رسولہ فقد فاز فوزا عظیما۔ اللہ تعالیٰ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے۔